تو پیغام کیونکہ ایسا نام سی تو میں ایک اسی عشق رسول دے پیغام وچ حضرت علی دا ذکر بھی کرنا چاہنا ہے. ادھے چ ذکر معراج بھی ہو جائے گا اور ادھے چ اصلاح دا پہلو بھی ہو جائے گا اور اس واقعے تے میری تقریر دا اختتام بھی ہو جائے گا. درۃ التاج فی مسئلۃ المعراج دے اندر اے واقعہ موجود ہے. کتاب دا نام ہے حشت بہشت دے اندر بھی اے واقعہ موجود ہے. دو ریفرنس دے رہے ہیں آپ نے. حضور فرماندے نے میں معراج تے گیا. اللہ اکبر کبیرہ. اڈیا جدوں براق پہاڑ سمجھے ایدہ خاص مقام کوہ طور ہو سی. اڈیا جدوں براق پہاڑ سمجھے ایدہ خاص مقام کوہ طور ہو سی. جدوں قرائے ارض نو چیر ٹریا فلک کہن لگے ایک کوئی نور ہو سی. تے جدوں سدرہ تے نور نے ہاتھ جوڑے نوری کہن لگے ہن مجبور ہو سی. صدقے جان سردار اس پوچھئے ہی نہیں اتو عرش اعظم کینی دور ہو سی. اڈیا جدوں براق پہاڑ سمجھے ایدہ خاص مقام کوہ طور ہو سی. جدوں قرائے ارض نو چیر ٹریا فلک کہن لگے ایک کوئی نور ہو سی. جدوں سدرہ تے نور نے ہاتھ جوڑے نوری کہن لگے ہن مجبور ہو سی. صدقے جان سردار اس پوچھئے ہی نہیں اتھو عرش اعظم کینی دور ہو سی. اللہ اکبر کبیرہ. اقصا وچ جا گیا حبیب میرا نبیاں کیا دلاریا بسم اللہ. اقصا وچ جا گیا حبیب میرا نبیاں کیا دلاریا بسم اللہ. پیرا ہیٹھ وچ کے کیا تاریا نے تارن والیا تاریا بسم اللہ. پہلا پیر اسمان تے جد پایا ملکاں فلکاں پکاریا بسم اللہ. لا مکان تو آئی آواز سائم آجا آجا پیاریا بسم اللہ. حضور فرماندے نے میں جنت دی سیر کی تھی. جنت دے محلات دیکھے. پوری جنت میں نو دکھائی گئی. ایک کمرہ سی جو مکفل سی تالا لگا سی. میں نے عرض کی تھی ربا جنت دا کونا کونا وکھا دیتے ہی ایک کمرہ باندے ادھے وچ کیے میں نو تجسس ہو رہا ہے میں ویکھنا ہے. آواز آئی محبوبہ چابی تیرے کول ہے. تینو جنت اور کائنات دا مالک بنایا. مالک دی چابی کیے. آواز آئی بسم اللہ الرحمن الرحیم. حضور فرماندے نے میں نے بسم اللہ پڑھی دروازہ کھل گیا. کمرہ اتنا حسین کہ اس دا حسن بیان نہیں ہو سکتا. تے پورے کمرے وچ پیا پیا کیا سی ایک بکسا ایک صندوق اور کچھ بھی نہیں. مالک دے وچ کی آواز آئی محبوب بسم اللہ پڑھو تالا کھولو تے دیکھو کی. میں آپ نہیں چھپیا تیرے کولو تے پیچھے چھپا کے رکھنا کی. حضور فرماندے نے میں بسم اللہ پڑھی تالا کھلیا. میں بکسا کھولیا تے بکسے وچ ایک جبہ پیا سی. خرقہ چگا جبہ اتنا سونا کہ جدا حسن بیان نہیں ہو سکتا. میں نے عرض کی تھی مالک کتنا پیارا جبہ ہے میں پا سکتا ہے. آواز آئی میرے محبوب آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی نے جبہ میرے کو لو منگے ہے. میں کسے نو بھی یہ جبہ دیتا نہیں. جاننا کیوں نہیں دیتا. میں کیا مالک کیوں نہیں دیتا. آواز آئی بنایا جے تیرے واسطے سی. یار آوے تے میں انہوں کو جبہ پا کے تے واپس پہ جانا. یہ تیرے واسطے تحفہ ہے تو پہن. حضور فرماندے نے میں نے عرض کی تھی مالک یہ جبہ صرف میں ہی پہن سکتا ہے یا اگے دے بھی سکتا ہے. آواز آئی محبوب اے جبہ جنہوں دینا چاہویں او دے کولو پچھیں بپا کے کی کریں گا. جنہیں اے جواب دیتا جبہ او دے حوالے کر دیں. حضور واپس آ گئے. واپس آئے تے کس شان وچ دیر اتنی لگی کنڈی پہ ہل دی سی. پانی پیا چلدا سی. بسترے دا ٹمپریچر گرم سی. اکلا حیران نے کنڈی پکڑ کے پرانے دور دی جڑی کنڈی کڑیاں والی ہوندی سی وہ پکڑ کے چھوڑ دیو تے زیادہ تو زیادہ آدھا منٹ ہوئے لے گی تے پھر رک جائے گی.
وضو کرو تے پانی کتنا چلے گا، زمین جذب کر لے گی، رک جائے گا. تے سردی دا موسم ہوئے، بسترے تو نکلے گرم ہوتا ہے، 1 منٹ بعد واپس جاؤ تے بسترا ٹھنڈا. حضور واپس آئے تے بسترا گرم، پانی پیا چلدا ہے تے کنڈی پہ ہلدی ہے. لوگاں آکھیا یہ کس طرح ہو سکتا ہے؟ یہ سب تو اعلیٰ جواب دیوبندیاں دے حکیم الامت تھانوی نے دیتا ہے. وہ کہندا ہے اصل گل اے وے حضور کائنات دی جان نے، حضور کائنات دی جان نے. حضور جدوں گھروں نکلے کنڈی ہلی سی، پانی پیا چلدا سی، بسترا گرم سی، بیٹھے براق تے بخاری دی روایت تے حضور فرماندے نے جتھے انسانی نظر دی حد ہے اتھے براق دا پہلا قدم ہے. حدیث تے غور کرنا، اے نہیں فرمایا جتھے میری نظر دی حد ہے، فرمایا جتھے انسانی نظر دی حد ہے. حداں ساڈے واسطے نے، نبی واسطے نہیں. او تھلے ویکھے تے تخت و سرا تو پار جاندی ہے، اتے ویکھے تے عرش اولا تو پار جاندی ہے. جتھے انسانی نظر دی حد ہے اتھے او دا پہلا قدم ہے. ہن تہاڈی میری نظر دی حد کی ہے؟ اتے ویکھاں دن ہوئے تے آسمان نظر آندا ہے، رات ہوئے تے تارے نظر آندے نے. یعنی ساڈی نظر دی حد آسمان تے انسانی نظر دی جتھے حد ہے اتھے او دا پہلا قدم پیندا ہے. 7 آسمان تے انہیں 7 قدماں وچ رون دتے. 7 آسمان سدرا تک او دے 8 قدم سن. 7-8 قدم سدرا تک تے سدرا کائنات دا بارڈر ہے. حضور جدوں سدرا تو باہر نکل دے گئے تے جان جدوں جسم وچوں نکل دی گئی تے جیڑی شاید جتھے سی اتے رک گئی. گھڑی دی جان ہوندی ہے سیل. یقیناً گھڑیاں تے 12 بج گیا ہوئے گا یا 12:02 ہون گے تو 12 مثال دے رہے ہیں 12 بجے ہون تے گھڑی دا سیل کٹ لو تے جانے سیل تے 3 سوئیاں رک جان گیاں. سیکنڈ والی بھی، منٹ والی بھی، سیکنڈ گھنٹے والی بھی رک جان گیاں. سیل سنبھال کے رکھ لو، کڑی بھی سنبھال کے رکھ لو. 20 سالہ بعد سیل پاؤ تے جان پاندے جاؤ گے. سوئیاں جتھے رکیاں نے اتھوں چل پین گیاں. کیوں؟ جان آ گئی ہے. حضور دولہ بن کے براق تے بیٹھے. حضور جدوں گئے تے کنڈی پہ ہلدی سی، پانی پیا چلدا سی، بسترا گرم سی. سدرا تو پار جاندے گئے، جان نکل دی گئی تے جتھے کنڈی ہل رہی سی رک گئی، جتھے پانی چل رہا سی رک گیا، ٹیمپریچر رک گیا. جیڑا جتھے ستا سی رک گیا، جیڑا جتھے چل رہا سی رک گیا. سورج دا نظام رک گیا، چاند دا نظام رک گیا، کائنات دی نبض رک گئی. حضور نے رب نال ملاقات بھی کیتی، تحفے دتے بھی، تحفے لے بھی، سر دی اکھاں نال رب نو دیکھیا بھی. کائنات دی جان جدوں واپس آندی گئی، کنڈی جتھے رکی سی انہیں اتھوں ہلنا شروع کر دیتا، پانی جتھے رکیا سی انہیں اتھوں چلنا شروع کر دیتا. جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے،